ٹک ٹاک تے بیٹیاں بے پردہ بٹھانے والو اور ویلوگرو اور ویلوگ بنا کے پہنا مائیاں دی کمائی کھانے والو اور بیٹیاں پہنا ماواں دے ویلوگ بنا کے ڈالر کما کے امت دیاں بیٹیاں دے ایمان واسطے خطرہ بننے والو امت دیاں بیٹیاں دے اخلاق بگاڑنے والو اور کلی گلی دے اندر تو ساتھیاں پہنا نو ویلوگر بنا دیتا ہو یوٹیوبر بناتا ہو اج مسلم تیاں اللہ میری توبہ اگے لوگ کی ہیرا منڈی جاندے سی ویکھن واسطے اے جدید دور دی ہیرا منڈی ٹک ٹاک تے لڑکیاں اپنے جسم دی نمائش کر کے پیسہ کما رہی ہیں منڈے گفٹنگ کر دے پہن زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دلوں نے کہا مسلم نہیں تو کچھ بھی نہیں جس نبی دا کلمہ پڑھے آئے اس نبی دے تی دے کفن تے بھی غیر دی نظر نہیں پئی زارا پاک سلام اللہ علیہ فاطمہ تو زارا دے کفن تے غیر دی نظر نہیں پئی سنیے ذرا دھیان اج مسلم بندے اپنیاں بیویاں دے فوٹو سیشن کرا رہے نے لڑکے اپنیاں بیویاں دے فوٹو سیشن کرا رہے نے ویرا ڈیجیٹل کیمرے نال گلیاں بازاراں چ فوٹو سیشن کرا رہے نے میرے نبی کریم دی پیاری بیٹی سیدہ فاطمہ دیے علی میرا جنازہ بھی جائے تے رات دے اندھیرے چ جائے میرے جنازے تے کفن تے پتے ڈال دیا جے کھجور دے محمد دی بیٹی دے کفن تے بھی غیر دی نظر نہ پوے آج تیریاں نواں میرے جال چ سارا جگ ویکھ رہا ہے جوائی گندے بن گئے گندے جوائی لب لے اوے دودھ پلائی دی رسم ہوندی ہے پہلے دن دا جوائی اپنے یاراں کولوں تیریاں تیاں نو سالیاں نو مذاق کرواندا ہے دس کی عزت چھیڑ کے لے آندی حقا جوائی پہلے دن دا نکاح ہو گیا جوائی بن گیا دودھ پلائی دی رسم ہے گندی رسم رواج اما بعد فإن أحسن الخير الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سب طریقے تو افضل طریقہ میرے محمد دائے میں پوچھنا چاہنا ہے جو آئی تے استان دے سانجے ہوندے نے وہ تیرے یار تیریاں سالیاں نو مذاق کرن تے نمبر لین تے زومانی گلاں کرن دس تو عزت دا کتھوں سکا نکلے ہیں بلکہ آج کل دے میں ویکھیا جوائی بیوی نال کٹ بیندے سالیاں کل بہتا بیندے بیوی نال ہس کے کٹ گلاں کر دے سالیاں نہ بہتا کر دے بلکہ کئی ایڈے بدبخت نے آندے سالیت دے گھر والی کئی کہندے نے لاد مینوں اپنی سونی لگ دی ہے تے بیوی کسے دی سونی لگ دی بولو یہ گلاں ہو رہی ہیں معاشرے چ کہ نہیں ہو رہی ہیں تو یہ مسلمانوں کا لفظ ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں اپنے اسلاف کی کوئی ادا یاد نہیں نر یاد ہیں تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کے صدا یاد نہیں بنت حوا کو نچاتے ہیں سر میں پر کتنے سنگ دل ہیں کہ رسمیں حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں تم کو سب کچھ تو یاد ہے پر خدا یاد نہیں سکیاں تیاں نو چھکواں چ بھا کے میرے جالاں چ وکھائی آندے نے پیو اپنی تی نو ساری جنج نو وکھائی آندا ہے نکاح ایک نال کیتا ویکھن سارے دین ربا ایک ہی نیری کھل گئی ہے تیری خلقت تینو بھول گئی ہے دل خون دے آنسو رو 27 سال ہو گئے مینوں تبلیغ کر دیا اتنے بدتر حالات میں اپنی زندگی چ نہیں ویکھے جڑے اس ٹائم امت تے جا رہے وہ اپنی سکیاں بھیناں نوں مہندی دیاں تھالیاں پھڑا کے تے نچاوندا ہے یہ لائٹ کیوں بند کر دی اپنی سکیاں نبی تیاں نوں پرا جنجاں چ نچن دے نے پہنا نچن دیاں پرسوں چوتھ ایک میں ویاہ تے گیا توبہ توبہ کڑیاں منڈے کٹھے نچے میں اتھوں میرے جال چوں باہر آ گیا
ربا ایک ہی نیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھل گئی ہے اور وچ میرے جہالاں ویکھیے مسلم دی عزت رول گئی ہے۔ میں فیصلہ آباد گیا تقریر کرن تے میں شعر پڑھیا قلم ہوئے سر کلماں ٹوٹیاں میں مجاہداں دی عزت کیوں کرنا ہے میں مہاجر ہاں اسی امرتسروں آئے سا جدو پاکستان بنے ہیں تے مینوں میرا دادا گلاں سناوندا سی آزادیاں بڑی قیمت رکھ دیاں نے۔ میرے بھائیو اس جماعت نہ میں پیار کیوں کرنا ہے اے مسلمانہ دیاں سرحداں دیاں حفاظتاں کر دین۔ میں تقریر پیا کراں تے میں شعر پڑھیا قلم ہوئے سر کلماں ٹوٹیاں سینے دے وچ بلماں ٹوٹیاں عزت دی سٹینی نالوں ادرا بانو سلماں ٹوٹیاں پھر جا کے اے موقع بنیا پاکستان کوئی سوکھا بنیا۔ میں شعر پڑھیا تے بزرگو اماں رون لگ پئی تے مینوں گلے لا لیا وڈیری مائی آدھی پتر میں جوان سیلیاں کھواں چ چھالاں مار دیاں ویکھی خوہ تار کے اوپر آ گئے۔ میں کہا ماں کیوں کہندیاں نے مسلماناں دیاں تیاں نے کھواں چ چھالاں مارتیاں کہ ساڈی عزت بچ جائے۔ نی پینو تیاں نے کھواں چ چھالاں مار کے عزت بچا کے پاکستان بنایا تے تسی ٹک ٹاک تے بیٹھ گئیاں جے تسی میرج حالاں چ منڈیاں نہ لٹیاں پاؤن لگ پیاں جے تسی جنجاں دے پھول سٹن لگ پیاں۔ ایک بابا مینوں ملیا کجراں والے بختے ملے بٹاں دا بابا سی بٹاں